دیتی ہے کہ مسلمان بھی جڑا حلال بھی روزی کما کے لا کے اپنے دھیاں پتراں دے منہ جندا کوئی نہ سمجھے بھی یہ دنیاوی دھندا مومن بن جاؤ کماؤ حلال اپنے بال بچے نوں کھلا کھواؤ اللہ دے رسول نے ہوئی مثال دے کے آکھا بھی جویں موسیٰ دی ماں پالدا ہی اپنا پت سی وظیفہ حکومت کو لیندی سی اداں ہی خدا آندا پالدا تو اپنے دھیاں پتراں نفقار خرچہ دے رہا ثواب میں لکھ رہا میں ثواب لکھ رہا کہ تینوں اجر دوں گا میرے حکم دے مطابق تو کھوا رہا اتنے تو ثواب ہی ثواب دین دے رستے جی کوئی فرمایا فرعون دیاں چالاں اخیر انجام ہلاکت ہویا پھر ڈبا اور غرق ہویا اور جڑی پالدی رہی اس کی قسمت چنگی سی آسیہ ٹھیک نکلی انہیں موسیٰ علیہ السلام تے ایمان آندا مگر کنے دکھ اٹھائے پھر سورہ تحریم پڑھو کی کیتا اللہ پاک فرماؤں فرعون دی بیوی دا بیان اللہ دے رسول انہوں دے سامنے بیان کر کہ جے ایمان لے ہونا تو آسیہ دے بن جاؤ تسی تے مرد دے ہاں اے مردو تسی ڈب ڈب جاؤ تے زناں گئیاں ود اگے عورتاں لاکھیاں ود گئیاں تسی مرد ہو کے فیل ہو گئے آسیہ تاریخ دے اندر آندا پھر ظالم نے تختہ بنوایا ہے تختے تے لٹاتی ہتھاں چی کیڑ ٹھوکتے پیراں چی ٹھوکتے تو پیسر دیتا اللہ رب العالمین نے جنت دے دروازے کھول دے دنیا جنت نو ویکھیا اور اس دعا منگی رب ابن لی عندک بیتن فی الجنہ ونجنی من القوم الظالمین انہاں بے ایماناں تو میری جان چھڑا مینوں اپنے کول دلن کوئی مہالت دے اور قرآن پاک دے اس بیان دے مطابق اللہ دے رسول نے آکھیا بندیاں تو بڑے کامل ہوئے پر عورتاں تو چار ہوئی عورتاں تو چار سرے دیاں نکلیاں ادھر موسیٰ حضرت مریم ایک آسیہ اور ایک خدیجہ میری بیوی اور ایک فاطمہ یہ چار کامل ہوئیاں انہاں چاواں تو علاوہ کامل نہیں کویا اور کمی سب چاہ گئی ہے یہ چار کمال نوں پہنچی آسیہ مریم خدیجہ فاطمہ فرمایا تباہ ہوا برباد ہوا اللہ دے نیک بندے نے دعائی دیتی وقال الذی آمنا یا قوم اتبعون اہدکم سبیل الرشاد وہ بیچارہ پکار رہا جڑے پچھلے جو میں سنیا ساڑی تلخی نو کوئی نہ سمجھے مسیح کہ دشمن بے وقوف جب ڈاکٹر کسی دے نشتر لاؤندا احمد بنا لیں گے مقدمہ کہ دشمن ہے اور دشمنی وہ خیر خائی پر رو رہا کہ تو میرا پرا ساڈا اپنا کی کر رہا کیوں اپنے آپ کو تباہ کر رہا کیوں امت نو ظالم دے پتر آپ ہی بنا لیں گے کہ دشمن اور ناسہین جڑے ہوندے خیر خواہ انہوں نے ویری سمجھتے اور جڑے پٹھی مت دے انہوں نے آدھے ساڈے خیر دین دار آدمی کدی کسی نہ کینا نہیں رکھتا وہ خیر خواہی پارو کر اس پاروں ہی لکھیا مولانا ثناء اللہ رحمۃ اللہ علیہ کا رسالہ نکلتا سی اہل حدیث پرانے زمانے تو یہ مولانا عبداللہ غزنوی رحمۃ اللہ علیہ ولی ہوئے اور انہوں نے پتر بھی سارے ولی سی داؤد غزنوی اور گاں پوتا سی سید ابو اکبر چپ کروائے تو فرماؤں دے حضرت عبداللہ غزنوی رحمۃ اللہ علیہ میں جدو شیخ اکبر ابن عربی کا کلام پڑھیا تو میرے دل کچھ رنج آیا بھی یہ گلاں کوئی ود کے کر جاندے جڑیاں نہیں چاہیے وہ سمجھنا نا بھی یہ غصہ خیر خائی دا جی پیو نو رنج ہوندا پت کیوں غلط کام کردا دشمنی ہوندی خیر خائی ہوندی ہے تو اس آندے پھر میری اپنی ربائی اپنے ہی میرے چار مصرے میرے دل چ القاء ہوئے این بیر سوچیاں دل تو اترے میں توبہ کر کہ نیک بندے نو برا نہیں کرنا شیر کی اترے گفتگو ہے عاشقاں در باب رب جوش ہے عشق سنے ترک ادب کہ عاشق اور خدا دے نیک بندے جو دین چاہ کے رنج دیاں گلاں کر دے وہ عشق دا جوش ہوندا ورنہ وہ ترک ادب نہیں کرتے کسی دی بے ادبی نہیں کرتے نہ کہ نہ ویر انہاں تو زیادہ لوگاں دا خیر خواہ کون ہو سکتا کلے کلے دے محب ہوندے ہیں کہ انہوں کسی طرح بچایا جائے تو اسی طرح اس مومن نے کیا یا قوم اتبعون یا